توجہ کرے آجے غور کرے آجے ہے دل دی تمنا ریاض الجنہ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے اللہ نے مینوں توفیق دیتی میں جملہ لکھیا تیرا غرم مولا بڑا ہی نیرالا میں تیرا غرم مولا بڑا ہی نیرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلالا میں ویکھاں نظارہ تے لٹلاں بہارا میں ویکھاں نظارہ تے لٹلاں بہارا مینوں حجر اسود دا بوسا کرا دے میں ویکھاں نظارہ تے لٹلاں بہارا مینوں حجر اسود دا بوسا کرا دے او سونا مصلا نبی دا مصلا تے سونا محلہ گناہگار اکھیاں نو مولا وخا دے میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں سجدے چ پے کے تے تینوں مناواں میں مکہ بھی ویکھاں میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں سجدے چ پے کے تے رب نوں مناواں میں سجدے چ پے کے تے رب نوں مناواں میں رب نوں مناواں میری آس مولا کری معاف مولا میری آس مولا کری معاف مولا میرے سارے عیباں تے پردے تو پا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے جملہ بڑا پیارا ہے رمضان دا ہووے پاک مہینہ تے اکھیاں دے سامیں ہووے بس مدینہ رمضان دا ہووے پاک مہینہ تے اکھیاں دے سامیں ہووے بس مدینہ سینے ٹھر جان گے اکھیاں دے سامیں ہووے بس مدینہ شہری کرانالے افطاری ویلے شہری کرانالے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے شہری کرانالے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو مولا وخا دے روزے چ لیٹے نے دو یار جیڑے روزے چ بڑا کمال دا مولا نے جملہ لکھیا روزے چ لیٹے نے دو یار جیڑے انوکھے جہانوں سیو پیار تیرے انوکھے جہانوں سیو پیار تیرے وفادار یارا تے حبدار پیارا وفادار یارا تے حبدار پیارا تے مکھڑے تو خواباں چ سانوں وخا دے وفادار یارا تے حبدار پیارا تے مکھڑے تو خواباں چ سانوں وخا دے نبی دا مصلا او سونا محلہ نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے اللہ اکبر رمضان تو فائدہ اٹھانا ہے رمضان عمرہ کرو حج دے برابر عمرہ